الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعنا بما علمتنا
وعلمنا ما ينفعنا وزدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلنا من رسول إلا ليطاع بإذن الله سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے آج دا خطبہ جمعہ جو اس عنوان تے تواڈے سامنے بیان کرنے واسطے کھڑا ہویا کہ امت دے ذمے نبی علیہ السلام دے کی حقوق نے، شاید اس عنوان تے آج دا خطبہ آخری خطبہ ہوئے۔ اس تو پہلے تساں احباب نے نبی علیہ السلام دے حقوق جو امت دے ذمے نے او سماعت فرمائے۔ آپ علیہ السلام تے ایمان لے ہونا، آپ دی ختم نبوت نو مننا، آپ علیہ السلام دا احترام کرنا، عزت کرنا، توقیر کرنا، آپ علیہ السلام دی مدد کرنا دین اسلام دی نشر و اشاعت دے اندر، آپ علیہ السلام تے کثرت نال درود بھیجنا، اور اج دا خطبہ جمعہ او اس مناسبت نال ہے کہ میرے پیغمبر علیہ السلام دا امت دے ذمے اے حق ہے کہ آپ علیہ السلام دی اطاعت اور فرما برداری کیتی جائے۔ آپ علیہ السلام دی اطاعت اور فرما برداری اے بھی ایک بڑا اہم ترین حق کے نبی علیہ السلام دا امت دے ذمے، اور اے ایسا حق ہے کہ اے دے تو بغیر کوئی بھی مسلمان کہلوان والا نہ دنیا چ نجات پا سکتا ہے، نہ آخرت دے اندر کامیاب ہو سکتا ہے۔ اللہ نے جتنے بھی انبیاء اور رسول دنیا تے مبعوث فرمائے نے، سارے نبیاں تے رسولاں دا حق اللہ نے یہی بیان فرمایا ہے، لیطاع بِإِذْنِ اللَّهِ، کہ ہر نبی دا اے حق کہ او دی امت دے ذمے کہ اللہ دے حکم نال اس نبی دی اطاعت تے فرما برداری کیتی جائے۔ جس طرح ہر نبی دا اے حق او دی امت دے ذمے ہے، اسی طرح میرے اور تواڈے پیغمبر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا حق بھی امت دے ذمے اے ہے
کہ آپ علیہ الصلوۃ والسلام دی اطاعت تے فرما برداری کیتی جائے. اور قرآن دے اندر اللہ ذوالجلال والاکرام نے متعدد مقامات تے اس بات دا حکم دیتا ہے کہ اے ایمان والیو اللہ اور اس دے رسول دی اطاعت تے فرما برداری کرو. قرآن دے کئی مقامات جنہ دے اندر رب نے اے آرڈر دیتا ہے. آؤ ذرا سماعت فرماؤ کہ رب نے کس انداز دے اندر اپنے نبی دی اطاعت دا حکم دیتا ہے اور کتنی کو ضروری ہے نبی علیہ الصلوۃ والسلام دی اطاعت اور فرما برداری. آج کئی لوگ جڑے اپنے آپ نو مسلمان کہلواندے نے اور نبی علیہ الصلوۃ والسلام دی اطاعت نو ضروری نہیں سمجھتے، بلکہ وہ سمجھتے نے کہ اسی اپنی مرضی دے نال بھی اپنی سمجھ دے مطابق بھی اعمال کر سکنے ہیں، جبکہ رب نے اعمال دی قبولیت دیاں جیڑیاں شرطاں بیان فرمائیاں نے انہاں وچوں ایک شرط ہے کہ او عمل امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق ہونا چاہیے، آپ علیہ السلام دے طریقے دے مطابق ہونا چاہیے. اگر آپ علیہ السلام دے طریقے اور سنت دے مطابق عمل نہ ہوئے اس عمل دی قبولیت بالکل نہیں ہو سکتی، کیونکہ رب نے شرط لگا دیتی ہے. اور نبی علیہ السلام خود بھی اس بات دی وضاحت فرما چکے نے. اللہ نے بھی یہ شرط لگائی ہے کہ عمل دی قبولیت واسطے شرط ہے کہ عمل کرنے والا اللہ نو ایک مننے، وحدہ لا شریک مننے، اور اللہ دے حکم دے مطابق عمل کرے. اور دوسری شرط ہے کہ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق عمل کرے. اگر سنت دے مطابق میرے پیغمبر دے طریقے دے مطابق عمل نہیں کرتا اس عمل دی اللہ دے ہاں کوئی حیثیت نہیں. اور نبی علیہ السلام خود اس بات دی وضاحت فرما چکے نے. آپ فرماندے نے من عمل عملا لیس علیہ امرنا فہو رد. جیڑا بندہ کوئی ایسا عمل کردا ہے جیڑا ساڈے حکم دے مطابق نہیں، ساڈی سنت تے ساڈے طریقے دے مطابق نہیں، فہو رد، فرمایا او عمل مردود ہے. اس عمل دی اللہ دے ہاں کوئی حیثیت نہیں جس عمل دی اندر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اطاعت نہیں، آپ علیہ السلام دی فرما برداری نہیں، وہ عمل مردود ہے، وہ عمل رد کر دیتا جاندہ ہے. اس واسطے آپ علیہ السلام دی اطاعت اتنی ضروری ہے کہ نماز ہوئے، روزہ ہوئے، زکوٰۃ ہوئے، حج ہوئے، عمرہ ہوئے، صدقہ و خیرات ہوئے، جہاد ہوئے، کوئی بھی عمل ہوئے، جب تک وہ نبی علیہ السلام دی سنت اور آپ علیہ السلام دے طریقے دے مطابق نہیں ہوئے گا اس عمل دی کوئی حیثیت نہیں، اللہ دے ہاں او دی کوئی وقت نہیں. اللہ مینوں اور توانوں سنت دے مطابق ہر عمل کرن دی توفیق عطا فرمائے اور آپ علیہ السلام دی صحیح معنی اچھی اطاعت کرن دی اللہ توفیق عطا فرمائے. آؤ ذرا سنو رب نے کنا کو حکم دیتا ہے اپنے پیغمبر دی اطاعت دا. اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ فَإِنْ تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ إِن كُنتُمْ تُؤْمِنُونَ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ ذَلِكَ خَيْرٌ وَأَحْسَنُ تَأْوِيلًا.
فرمایا اے ایمان والیو، اے پنجواں پارہ رب تے قرآن دا سورہ النساء ہے، فرمایا اے ایمان والیو اطیعوا اللہ و اطیعوا الرسول، اللہ دی اطاعت کرو، اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اطاعت کرو، وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ، اور اپنے حکمرانہ دے اچھے اعمال دے اندر اطاعت کرو، اپنے حکم دین والے حکمرانہ دی حقیقی معاملات دے اندر جیڑے قرآن اور حدیث دے مطابق نے انہاں کمہ دے اندر اپنے حکمرانہ دی اطاعت کرو۔ فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ، اگر تواڈا اپنے حکمرانہ نال کسے عمل چ اختلاف ہو جاندے، اگر تواڈا اپنے امامہ نال کسے عمل چ اختلاف ہو جاندے، اگر تواڈا اپنے علماء نال کسے معاملے چ اختلاف ہو جاندے تے پھر کی کرنا ہے؟ فرمایا اگر تواڈا تنازع تے جھگڑا ہو جاندے فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ، تے پھر اس معاملے نو اللہ دی طرف لوٹا دیو، او دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی طرف لوٹا دیو۔ ویکھو کہ اللہ تانوں اس کام وچ کی حکم دیندے نے، رسول اللہ تانوں اس کام وچ کی حکم دیندے نے۔ اگر تہاڈا علماء نال اختلاف ہو جائے، اپنے امامہ نال اختلاف ہو جائے، اپنے حکمرانہ نال اختلاف ہو جائے تے گل اللہ دی رسول دی طرف لوٹانی ہے، کیونکہ اطاعت اگر ہو سکتی ہے تے اللہ تے او دے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ہو سکتی ہے۔ تسی اپنے مسئلے نو اللہ دی طرف لوٹا دیو اور رسول اللہ دی طرف لوٹا دیو، جو اللہ کہیں دے او من لو، جو رسول اللہ کر کے وکھام دے نے انہوں تسلیم کر لو۔ ہن رب نے اے دسیا کہ رسول اللہ وال اس گل نو لوٹانا کنا کو ضروری ہے۔ ذرا قرآن دے انداز تے غور کرنا، اللہ فرماندے نے ان کنتم تؤمنون باللہ والیوم الآخر، ان کنتم تؤمنون باللہ والیوم الآخر، اگر تسی اللہ تے ایمان رکھ دے ہو، اگر تسی آخرت تے ایمان رکھ دے ہو، اگر تواڈا اللہ تے ایمان ہے، اگر تواڈا آخرت تے ایمان ہے تے پھر اللہ تے او دے رسول کو لو فیصلہ کروا لو، اللہ تے او دے رسول دی اطاعت تے فرما برداری کر لو۔ ذالک خیر و احسن تأویلا، رب نے اس آیت دی اندر دسیا ہے کہ امامہ دی گل لٹائی جا سکتی ہے، مولویاں دی بات رد کیتی جا سکتی ہے، ساری دنیا دے سکالراں دی بات نو ٹھکرایا جا سکتا ہے، ساری دنیا دے مفتیاں دی بات رد کیتی جا سکتی ہے، ساری دنیا دے اعلیٰ حضرات دی بات نو رد کیتا جا سکتا ہے۔ اگر اس دنیا دے اندر کسی دی بات حرف آخر ہے جنوں رد کرنا حرام اور ناجائز ہے، جنوں مننا فرض اور ضروری ہے، ایماندار ہون واسطے جنہ دی بات مننا ضروری ہے، او اگر ہستی ہے یا عرش والے رب دی ہستی ہے اور اس تو بعد ذات ہے تے امام الانبیاء محمد الرسول اللہ دی ذات ہے صلی اللہ علیہ وسلم۔ یعنی میرے نبی دا اینا حق ہے امت دے ذمے کہ میرے پیغمبر دی اطاعت مومن بنن واسطے ضروری ہے، ایماندار بنن واسطے میرے پیغمبر دی اطاعت ضروری ہے۔ رب نے شرط لگا دیتی ہے ان کنتم تؤمنون باللہ والیوم الآخر، اگر تواڈا اللہ تے ایمان ہے اور آخرت تے ایمان ہے تے پھر توانو امام الانبیاء جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم دی اطاعت کرنی پے گی، میرے پیغمبر دی بات نو تسلیم کرنا پوے گا۔ آؤ میں دساں میرے رب نے کنہ کو اپنے نبی دی اطاعت والا حق امت دے ذمہ لگایا ہے، کنہ کو ضروری ہے۔ آپ دیکھو نا قرآن دے اندر اللہ ایک مقام دے اتے اس طرح اعلان فرما رہے ہیں، اللہ فرماندے نے ایک مقام تے پارا رب دے قرآن دا چوتھا ہے، یہ جڑا تساں سنے ہے اے جناب پارا پنجویں، اور ایک مقام جڑا سنان لگائیں چوتھا پارا ہے۔ رب دا قرآن اس بات دا اعلان فرما رہے ہیں، اللہ فرماندے نے وَأَطِیعُوا اللَّهَ وَالرَّسُولَ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ اللہ فرماندے نے چوتھا پارہ سورت آل عمران جے فرمایا اللہ دی اطاعت کرو اور او دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اطاعت کرو۔ اللہ اے تیری تے تیرے نبی دی اطاعت کیوں ایڈی ضروری ہے، کیوں کرنی ہے، سبب کی ہے، وجہ کی ہے، اور رب وجہ بیان کرنا کہ فرمایا لعلکم ترحمون، اور میرے پیغمبر علیہ السلام دی اطاعت کرو تاکہ تواڈے تے رحم کیتا جائے، تاکہ اللہ دی رحمت تواڈے تے نازل ہوئے۔ یعنی میرے پیغمبر دا حق اگر امت ادا کرے، نبی علیہ السلام دی اطاعت کرے تے رب عطا کی کر دے لعلکم ترحمون۔ فرمایا جدو تسی میری تے میرے پیغمبر دی اطاعت کرو گے، میری تے میرے نبی دی فرما برداری کرو گے، عرش والا رب تواڈے تے اپنیاں رحمتاں نازل فرمائے گا، رب تواڈے تے اپنیاں مہربانیاں نازل فرمائے گا، اللہ تواڈے تے رحم کرے گا۔ ایک قرآن دا چوتھا پارہ ہے جیڑا دس رہا ہے کہ میرے پیغمبر علیہ السلام دی اطاعت اتنی ضروری ہے کہ آپ دی اطاعت کرن نال اللہ دی رحمت حاصل ہوندی ہے، اللہ دی مہربانی حاصل ہوندی ہے، رب رحم کر دے انہاں لوگاں تے جڑے میرے پیغمبر علیہ السلام دی اطاعت کرتے ہیں۔ اے نواں پارہ ذرا قرآن دا سنیا جے، رب دا قرآن اعلان کر رہے ہیں، اوتھے بھی اللہ نے اپنی رحمت دی بات فرمائی ہے۔ اللہ فرماندے نے وَرَحْمَتِي وَسِعَتْ كُلَّ شَيْءٍ فَسَأَكْتُبُهَا لِلَّذِينَ يَتَّقُونَ وَيُؤْتُونَ الزَّكَاةَ وَالَّذِينَ هُمْ بِآيَاتِنَا يُؤْمِنُونَ الَّذِينَ يَتَّبِعُونَ الرَّسُولَ النَّبِيَّ الْأُمِّيَّ الَّذِي يَجِدُونَهُ مَكْتُوبًا عِندَهُمْ فِي التَّوْرَاةِ وَالْإِنْجِيلِ يَأْمُرُهُمْ بِالْمَعْرُوفِ وَيَنْهَاهُمْ عَنِ الْمُنْكَرِ وَيُحِلُّ لَهُمُ الطَّيِّبَاتِ وَيُحَرِّمُ عَلَيْهِمُ الْخَبَائِثَ وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ فَالَّذِينَ آمَنُوا بِهِ وَعَزَّرُوهُ وَنَصَرُوهُ وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ أُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ اللہ فرماندے نے لوگوں میری رحمت بڑی وسیع ہے، میں اپنی رحمت نو ہر شے نالوں وسیع بنایا ہے۔ ربا تیری رحمت کنہ نو حاصل ہوندی ہے؟ فرمایا فَسَأَكْتُبُهَا لِلَّذِينَ يَتَّقُونَ، میں اپنی رحمت انہاں لوگاں دے مقدر وچ لکھنا وا جڑے متقی بن جاندے نے، جڑے پرہیزگار بن جاندے نے، والذین ہم بھی ویؤتون الزکاۃ، تے جڑے زکاتاں ادا کردے نے، والذین ہم بآیاتنا یؤمنون، میں اپنی رحمت انہاں دے مقدر وچ لکھنا وا جڑے میریاں آیتاں تے ایمان لے اوندے نے۔ اللہ اور کنہ دے مقدر وچ تو اپنی رحمت لکھنا ہے؟ فرمایا
الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل، میں اپنی رحمت انہاں لوگاں دے مقدر وچ لکھنا وا جڑے میرے امی نبی جدا تذکرہ تورات وچ بھی موجود ہے، جس نبی دا تذکرہ انجیل وچ بھی موجود ہے، جس نبی دا تذکرہ سابقہ کتاباں وچ بھی موجود ہے، جدا نام نامی جناب محمد صلی اللہ علیہ وسلم ہے، جڑے میرے اس نبی دے تابع دار بن جاندے نے، میں انہاں دے مقدر وچ اپنی رحمت لکھ دینا وا۔ میرے پیغمبر دی اطاعت اتنی ضروری ہے کہ رب رحمت انہاں دے مقدر وچ لکھ دے، جڑے میرے نبی دے تابع دار بن جاندے نے، جڑے میرے نبی دے فرما بردار بن جاندے نے، جڑے میرے نبی دی سنت دے پیروکار بن جاندے نے، جڑے میرے پیغمبر دے طریقے دے مطابق اپنی زندگی بسر کردے نے، فرمایا میں رب انہاں دے مقدر وچ اپنی رحمت لکھ دینا وا۔ حضرات میرے پیغمبر دی اطاعت کتنی کو ضروری ہے؟ اے امت دے ذمہ حق ہے کہ نبی علیہ السلام دی اطاعت کی دی جائے۔ اگر کوئی امتی حق ادا نہیں کرتا وہ کامیاب نہیں ہو سکتا۔ پتہ کتنی کو ضروری ہے نبی علیہ السلام دی اطاعت؟ اتنی ضروری ہے کہ اللہ دی اطاعت اگر بندہ کرنا چاہے تو پھر پہلا نبی پاک دی اطاعت کرنی پوے گی۔ نبی علیہ السلام دی اطاعت تو بغیر اللہ دی اطاعت نہیں ہو سکتی۔ اور جیڑا رب دی گل نہ منے، اللہ دا فرما بردار نہ ہوئے، رب دے آکھے نہ لگے، تو یہ دسو بندہ کدی دنیا آخرت وچ نجات پا سکدا ہے؟ نہیں پا سکدا۔ جیڑا اپنے خالق دا، اپنے مالک دا، اپنے الہ دا، اپنے معبود دا، اپنے رب دا جیڑا بندہ فرما بردار نہیں، وہ کدی بھی نجات نہیں پا سکتا، کامیابی نہیں پا سکتا، کامرانی حاصل نہیں کر سکتا۔ تے اللہ دی اطاعت کیویں بندہ کرے گا؟ پہلا رسول اللہ دی اطاعت کرے گا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اطاعت تو بغیر اللہ دی اطاعت نہیں ہو سکتی۔ کتھے لکھے ہے؟ قرآن میں لکھے ہے، سنیا جے ذرا رب دا قرآن 5واں پارہ جے، مولا فرماندے نے من یطع الرسول فقد اطاع اللہ، من یطع الرسول فقد اطاع اللہ ومن تولا فما ارسلناک علیہم حفیظا۔ ایدہ ترجمہ کیے، فرمایا من یطع الرسول فقد اطاع اللہ، جیڑا میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اطاعت کرے گا، فقد اطاع اللہ، پس تحقیق انہیں اللہ دی اطاعت کی تھی۔ یعنی رب نے اپنی اطاعت اپنے نبی دی اطاعت نو قرار دیتا ہے کہ جیڑا میرے نبی دی اطاعت کرے گا اور نہیں اللہ دی اطاعت کی تھی اور نہیں رب دی فرما برداری کی تھی۔ تے ایدہ مفہوم برعکس کی ہوئے گا، جن نے میرے رسول دی مخالفت کی تھی انہیں حقیقت وجہ کی دی مخالفت کی تھی؟ اللہ دی مخالفت کی تھی۔ اور جیڑا اللہ دی مخالفت کرے وہ کدی کامیاب ہو سکدا، وہ کدی نجات نہیں پا سکدا۔ وہی بندہ نجات پائے گا جیڑا اللہ دی اطاعت کرے گا، اور اللہ دی اطاعت وہی کرے گا جیڑا رسول اللہ دی اطاعت کرے گا صلی اللہ علیہ وسلم۔ رسول اللہ دی اطاعت اللہ دی اطاعت ہے۔ ایک کیوں بلا؟ کیونکہ میرے پیغمبر کوئی بھی بات اللہ دی وحی تو بغیر نہیں کرتے۔ کتھے لکھے ہے؟ قرآن وچ لکھے ہے، سورہ نجم ہے پارہ 27واں، مولا فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم
वन्नज्मि इज़ा हवा मा ज़ल्ला साहिबुकुम वमा गवा वमा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वह्युन यूहा। रब ने कसम खा दी है, सितारे दी कसम खा के रब कह रहे ने फरमाया मा ज़ल्ला साहिबुकुम वमा गवा। ए दुनिया जहान दे लोगो, तुहाडा ए साहिब, तुहाडा ए साथी मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ना ते ए गुमराह ने, ना ही रस्ते तो भटके होए ने। वमा यंतिकु अनिल हवा, तुहाडा ए पैगंबर, तुहाडा ए साथी अपनी मर्जी दे नाल कलाम नहीं करदे, अपनी मर्जी दे नाल नहीं बोल दे, अपनी ख्वाहिश नाल नहीं जे बोल दे। अल्लाह किवें बोल दे ने? फरमाया इन हुआ इल्ला वह्युन यूहा। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम जिदों भी दीन दे मामले दे अंदर कलाम करते ने अल्लाह दी वही नाल बोल दे ने। रब दी वही तो बगैर नबी अलैहिस्सलाम कलाम नहीं करते, रब दी वही तो बगैर मेरे पैगंबर नहीं बोलते। हजरात मेरे नबी जिदों भी दीन दी बात करते ने, जिदों भी शरीयत दी बात करते ने, जिदों भी इस्लाम दी बात करते ने, जिदों भी मसला बयान फरमाते ने, रब दे हुक्म नाल अल्लाह दी वही नाल बयान फरमाते ने। ते जिदों मेरे रब दी वही आनी है ते मेरे नबी ने मसला दसना है, रब दी वही आनी है ते मेरे नबी ने हुक्म देना है, फिर मेरे नबी दी इताअत असल विच किहदी इताअत होई? अल्लाह दी इताअत होई। और मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम ने एदी मिसाल आप भी बयान फरमाई है। फरमाया मेरी मिसाल इस तरह, जिस तरह एक बादशाह खाना पकांदा है, दावत पकांदा है, दावत तैयार करदा है ते फिर अपने हर कारे नूं भेजदा है। हर कारा आंदे ने जेड़ा गली गली कूचा कूचा ऐलान करदा जाके, ऐलान करने वाला आंदा जा जाके ऐलान करदे अज दोपहर दा खाना तुहाडा बादशाह दे महल विच है। हुण ओ हर कारा आया है, ओ गली गली आवाज़ें दे रहे है, कूचा कूचा जनाब हौके दे रहे है, बाजार बाजार ऐलान कर रहे है कि अज तुहाडा खाना बादशाह दे महल विच है, अज तुहाडी दावत बादशाह दे महल विच है। नबी अलैहिस्सलाम फरमांदे ने जिन्ने उस हर कारे दी, उस ऐलान करने वाले दी, उस बुलान वाले दी, उस दावत देने वाले दी दावत नू मन लिया, ओदी गल नू तस्लीम कर लिया, ओ ते बादशाह दे महल विच दाखिल भी हो जाएगा ते जाके खाना भी खा लवेगा। ते जिन्ने उस ऐलान करने वाले दी गल नू ना मन्निया, जिन्ने उस आवाज देने वाले दी आवाज ते लब्बैक ना आखिया, जिन्ने उस ऐलान करने वाले दी बात नु झुठला दिता, ओ बादशाह दे महल च दाखिल भी नहीं हो सकेगा ते खाना भी नहीं खा सकेगा। अल्लाह दे नबी ये मिसाल कादी दी जे? फरमाया रब ने जन्नत बनाई। की बनाई? रब ने जन्नत बनाई। फिर उन्हें ऐलान करने वास्ते मैं मुहम्मद नू भेजा सल्लल्लाहु अलैहि वसल्लम। मैं गली गली ऐलान कर रहा, मैं कूचा कूचा ऐलान कर रहा, मैं बाजार बाजार ऐलान कर रहा, मैं नगरी नगरी ऐलान कर रहा, मैं पिंड पिंड ऐलान कर रहा, मैं शहर शहर ऐलान कर रहा। कुलू ला इलाहा इल्लल्लाह। और जेड़ा मेरी मन लवेगा ओही अल्लाह दी जन्नत दाखिल होवेगा, ओही जन्नत दियां नेमतां खाएगा। ते जेड़ा मेरी ना मनेगा और रब दी जन्नत दाखिल नहीं हो सकेगा। मेरे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी इताअत करना किन्ना को जरूरी है। रब दी जन्नत च दाखला मेरे नबी दी इताअत तो बगैर मिल सकदा नहीं, मिल सकदा। जब तक मेरे नबी दी बात नहीं मननी, आप दी इताअत ते फर्मा बरदारी नहीं करनी। अल्लाह अल्लाह। आओ जरा कुरान दा तर्जमा सुनो।
من یطع الرسول فقد اطاع اللہ. میرے نبی دی اطاعت کیوں ضروری ہے؟ کیونکہ آپ دی اطاعت حقیقت وچ کدی اطاعت ہے؟ سارے بولو کدی اطاعت ہے؟ اللہ دی اطاعت ہے. محمد کا فرما ہے فرما خدا کا. میرے نبی علیہ السلام دی حیثیت سمجھے آجے. آپ دی بات دی حیثیت کی ہے محمد کا فرما صلی اللہ اچھیا کو صلی اللہ. پچھلے جمعے پورا جمعہ اس گل تے پڑھایا ہے کہ جیڑا درود نہیں پڑھتا لعنتی ہو جاندہ ہے. تسی پھر چپ کر کے بیٹھے ہو. محمد صلی اللہ علیہ وسلم ایڈی سستی جائز نہیں. پتہ نہیں کنے تو انہوں دس چھڑیا کہ نبی پاک دا نام سن کے چپ کر رہی ہے. اور جیڑا میرے نبی دا نام سن کے چپ کر رہی ہے درود نہیں پڑھدا. میں پچھلے جمعے 3 روایتاں پیش کیتیاں سن. لعنتی ہو جاندہ ہے, سب تو وڈا بخیل ہو جاندہ ہے, ذلیل تے رسوا ہو جاندہ ہے. عجیب لوگ ہو تسی میرے نبی دا نام سن کے درود نہیں پڑھتے. محمد صلی اللہ علیہ وسلم محمد کا فرما ہے فرما خدا کا. جو منشا خدا کا وہی مصطفیٰ کا. من یطع الرسول فقد اطاع اللہ دا ترجمہ محمد کا فرما ہے فرما خدا کا. جو منشا خدا کا وہی مصطفیٰ کا. جمال الہی اگر دیکھنا ہو تو دیدار کافی ہے خیر الورا کا. ہے اس کی اطاعت من یطع الرسول کی دی اطاعت اللہ دی ہے اس کی اطاعت. من یطع الرسول ہے اس کی اطاعت. من یطع الرسول ہے قرآن میں یہ قول رب العلا کا. محمد کا فرما ہے فرما خدا کا. جو منشا خدا کا وہی مصطفیٰ کا. من یطع الرسول فقد اطاع اللہ. میرے نبی علیہ السلام دی اطاعت امت دا حق ہے کہ نبی علیہ السلام دی اطاعت کرے. اور اگر نہیں کرے گی تے انہیں نبی پاک دا حق ادا نہیں کیتا. اور جیڑے لوگ میرے نبی دا حق ادا کرتے نے آپ علیہ السلام دی اطاعت کرتے نے فرما برداری کرتے نے انہاں نوں لبدا کی ہے. آؤ میں ذرا تھوڑا جہا نچوڑ تانوں دس دیاں. اوے سب تو ضروری شے کیڑی ہے؟ ایمان. سب تو ضروری تے بنیادی چیز کیڑی ہے؟ ایمان. ایمان تو بغیر کوئی بندہ نجات پا سکدا. تو میں اگے بھی تانوں پچھلے جمعے بھی دسیا سی شاید تے ہن بھی تواڈے کول پوچھ رہا بے ایمان بندہ جنت وچ داخل ہو سکدا ہے؟ بے ایمان بندہ رب دی رحمت حاصل کر سکدا ہے؟ نہیں. جنت وچ داخل ہون واسطے شرط ہے کہ بندہ مومن ہوئے. کی ہوئے؟ مومن ہوئے. اور مومن کیویں بنے گا؟ مومن بنن واسطے شرط ہے کہ امام الانبیاء محمد الرسول اللہ دی اطاعت کیتی جائے. ایک میں پہلا بھی گل دسی ہے صلی اللہ علیہ وسلم کہ مومن بنن اے بھی حق بیان کر چکے ہیں کہ آپ علیہ السلام دے نال ساری کائنات تو ود کے محبت کرنا اے بھی امت دے ذمے آپ علیہ السلام دا حق ہے کہ آپ علیہ السلام نال ساری کائنات تو ود کے محبت کی جائے. اور اے محبت آپ نال ساری کائنات تو ود کے کرنا اے ایماندار ہون واسطے شرط ہے. اگر کوئی بندہ میرے نبی علیہ السلام نال ساری کائنات تو ود کے محبت نہیں کردا اور مومن ہو سکدا؟ سارے بولو ہو سکدا؟ او جنت وچ داخل ہو سکدا؟ نہیں. جنت بنی ہے ایمان والیاں واسطے مومن بنن واسطے. میرے نبی علیہ السلام نال ساری کائنات تو ود کے محبت کرنا بھی ضروری ہے. اور محبت دا ایک انداز ہے کہ نبی علیہ السلام دی اطاعت کی جائے. کیونکہ اطاعت بھی بغیر اطاعت کرے ہو بغیر بھی بندہ مومن بن سکدا
نہیں بن سکتا۔ آؤ ذرا سنو کتے لکھیا ہے کہ اطاعت میرے نبی دی کریوں بغیر بندہ مومن نہیں بن سکتا۔ اے 18واں پارہ جے رب دا قرآن اعلان فرما رہے ہے، اللہ مومنہ دی گل بیان کر رہے کہ مومن کون ہوندے نے، مومنہ دی علامت کی ہے، مومنہ دی نشانی کی ہے۔ آواز ہوندی ہے مولا فرماندے نے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا وأطعنا وأولئك هم المفلحون ومن يطع الله ورسوله ويخشى الله ويتقه فأولئك هم الفائزون۔ اور انہاں دو آیتاں دا ترجمہ سن لو۔ اللہ فرماندے نے انما کان قول المؤمنین، بے شک بات ایمان والیاں دی۔ اے انما جڑا نا انما اینو آندے نے کلمہ حصر، اے دا معنی اے بندا ہے کہ ایس گل تو علاوہ کوئی دوجی گل نہیں، اے جڑی گل بیان ہو رہی ہے اے دے تو علاوہ کوئی دوجی بات نہیں، اے ہی بات ہے۔ اللہ کی فرمایا انما کان قول المؤمنین، بے شک ہے گل ایمان والیاں دی، بے شک ہے جواب ایمان والیاں دا، بے شک ہے بات ایمان والیاں دی، بے شک ہے قول ایمان والیاں دا۔ اذا دعوا الی اللہ ورسولہ، جس وقت انہاں نو بلایا جاندا ہے اللہ دی طرف اور او دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم وال بلایا جاندا ہے۔ کنہاں نو بلایا جاندا ہے؟ ایمان والیاں نو۔ کدے وال بلایا جاندا ہے؟ اللہ وال بلایا جاندا ہے، رسول اللہ وال بلایا جاندا ہے۔ اور بلایا کیوں جاندا ہے؟ لیحکم بینہم، تاکہ اللہ تے او دا رسول انہاں دے مسئلیاں دا فیصلہ فرما دین، انہاں دی بات دا فیصلہ کر دین۔ تے فرمایا جدو اللہ تے او دا رسول بلاندے نے تے مومن اگوں کی آندے نے، جواب کی دیندے نے؟ ان یقولوا سمعنا واطعنا، مومن آندے نے اللہ اساں تیری گل سن لئی، اساں نبی علیہ السلام دی بات سن لئی، واطعنا تے جو تساں آکھیا اساں من بھی لیا۔ مومنہ دی نشانی کی ہے کہ نبی علیہ السلام وال تے اللہ وال جدو انہاں نو بلایا جاندا ہے تے مومن آندے نے سمعنا و اطعنا، اللہ اساں تیری تے تیرے نبی دی گل سن بھی لئیے اور اللہ تیری تے تیرے نبی دی بات من بھی لئیے۔ کو گل سمجھ آئی جے؟ رب نے مومنہ دی نشانی دسی ہے کہ مومن کی آندے نے سن بھی لیا تے آج دے مومن کی آندے نے تسی بھی تے مومن ہی بیٹھے ہو نا۔ ذرا لاؤ ہاں صاحب، تسی جدو قرآن دی تے نبی دی حدیث دی بات سن دے ہو تسی کی آندے ہو؟ تسی آندے ہو سن تے لے ہے، من بھی لواں گے جدو ویلا آئے گا، حالے نہیں منن ہوندا۔ ایمان نال دسو اے گل انج ہے کہ نہیں عملی طور تے؟ اسی آنے ہاں سن تے لے ہے، ہر جمعے سننے ہاں تے من دے کیوں نہیں ہو؟ او جی من لواں گے، حالے بڑی زندگی پئی ہے، من لواں گے۔ ایمان نال دسو ہاں اساں کنہ کو نبی پاک دیاں گلاں نو منے ہاں؟ سننے تے ہیں نا۔ ایتھے کسے مسیتی کسے مولانا صاحب دا درس ہوئے، اسی ماشاءاللہ چیچا پہنچ کے جانے ہاں، درس سننے ہاں، تقریراں سننے ہاں، جلسے سننے ہاں، اور جمعے دے خطبے سننے ہاں، وعداں سننے ہاں، سارا کچھ سننے ہاں۔ اے دسو اسی نبی پاک دی جیڑی گل سن کے آنے ہاں انہوں ماننا کنہ کواں؟ ساڑھے جو کنے لوگ نے
जिन्हां नबी पाक दी ते अल्लाह दी गल मान के हराम कारोबार छड़े हो, सूदी लैन देन तरक कीता होए। साडे जो किन्ने लोग ने जिन्हां नबी अलैहिस्सलाम दा हुक्म मान के अपनियां दाड़ियां छड़ियां होन उन्हां नूं वधाया होए, और साडे जो किन्ने लोग ने जिन्हां नबी अलैहिस्सलाम दियां गल्लां मान के ते बिदतां छड़ियां होन, रस्म ते रवाज छड़े होन, खराफात छड़ियां होन। क्यों जी सुनने ते है ना, असी मानने किन्नी कुआ? जरा पूछो हाँ इत्थे अंदर अपने कोलों, अपने दिल कोलों कि असी मोमिन भी हैं वा कि नहीं। और रब ने आख्या मोमिना की निशानी की है, जिदों अल्लाह ते रसूल दी दावत मिलती है तो की आंदे ने, समेअना वा। सारे आखो हाँ वाला, और आखन वाली तौफीक मिल जाए, समेअना वा अताना। आहा, मेरे नबी दे सहाबा ने करके विखाया ना, असी तो सिर्फ दावे ही करने हैं, अमल वाली गल साडे विच कोई नहीं। एक सहाबी सफर तो आए ते मेरे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु, मैं तुहानू एक झलक विखाण लगा, मोमिन इंज दे हुंदे जे। हो सकदा तुसीं आखो जी कोई नमूना विखाओ मोमिन हुंदे किवें दे ने, असी भी बन जाइए। मैं तुहानू एक झलक विखाण लगा, मोमिन इंज दे हुंदे ने। सफर तो आया, हाथ विच सोने दी अंगूठी पाई है, क्योंकि जो सफर ते गया सी उदों नबी पाक ने भी सोने दी अंगूठी पाई सी, उन्हें भी पा लई कि नबी पाक ने पाई है तो मैं भी पा लई है। सफर तो वापस आया ते मसले दा पता नहीं लगा, वापस आया ते मस्जिद के अंदर गया नमाज पढ़ने वास्ते, ते मेरे पैगंबर ने एदे हाथ ते सोने दी अंगूठी वेखी ते आप गुस्से च आ गए। किदे च आ गए? गुस्से च आ गए। आ कई साथी ने जिन्होंने मैं कई बार कह चुके हैं भाई सोना ना पाया करो, मर्दां ते सोना पाना मन है, वो इतरों सुनते ने तो इतरों कढ़ छड़ते ने, उन्होंने असर ही नहीं हुंदा। हालांकि मेरे पैगंबर अलैहिस्सलाम गुस्से च आ गए, मर्दां वास्ते सोना हराम आ चुके हैं, मर्द सोना नहीं पा सकते। मेरे पैगंबर अलैहिस्सलाम ने गुस्से के अंदर एदे हाथ तो अंगूठी ला के छुड़ दी है, ते नाल आपने गुस्से नाल आखिया जो मना जो कर दिता है सोने की अंगूठी पान तो फिर क्यों पाई है। हुण इहनूं मसले का पता कोई नहीं सी, ये सफर तो वापस आया ते पा के मस्जिद च आ गया, ते मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने ला के छुड़ दी है, ते आप सुट के ते चले गए अपने घर विच दाखिल हो गए। सियाबा आंदे ने ओदे यार बेली आंदे ने, पर तेनू नहीं पता कि अल्लाह ने मर्दां दे सोना हराम कर दिता है, नबी पाक ने अंगूठी ला दी है, सियाबा ने भी सारे ला दी है। आंदा मैं सफर तो आया, मैनू नहीं सी पता, मैं जो गया सा उदों पाई हुई सी नबी पाक ने, हुण वापस आया ते हुण मैनू नहीं सी पता कि हराम हो गया सोना। आखन लगे मर्दां ते हराम होया, बीबियां लई हलाल है, इनू चुक लै घर ले जा, किसी औरत दे काम आ जाएगी, या बेच के कोई अपनी जरूरत पूरी कर लई। इन्हें अगो जवाब की दिता, ओए आजे मोमिन समेअना व अताना। आंदे जिन्नू मेरे नबी ने ला के छुड़ दिता मैं उन्हों हाथ नहीं लाना, जिन्नू मेरे नबी ने ला के छुड़ दिता मैं उन्हों हाथ नहीं लाना। असी बुढ़े हो चले हैं मसले सुन सुन के दाढ़ी मनाना हराम है, अज भी अजी मनान तो बाद नहीं आते। बुढ़े हो चले हैं सुन सुन के दाढ़ी कतराना हराम है, मेरे नबी ने हुक्म दिता है वाफुल्लुहा वफिरुल्लुहा, और दाढ़ियां नु छड़ दियो, दाढ़ियां नु माफ कर दियो। अगो असी तवीलां करने, सारा दीन दाढ़ी च ही वाड़ा है मौलवी जी, होर कोई काम नहीं तुहानू नजर आउंदा सिवाय दाढ़ी तो। और दीन सारा ते दाढ़ी च नहीं वाड़ाया, पर दीन विच ते दाढ़ी है कि नहीं है जी, दसो है कि नहीं। ते असा किन्नी को मन्नी है नबी पाक अलैहिस्सलाम दी, सुनने ते है वा ना, छोटे होन तो लगे हैं सुनन, मन्नी किन्नी को है। ते अल्लाह ने की आखिया है, मोमना दी निशानी की है,
جدو مومناں نو آکھیا جاندا ہے آ جاؤ اللہ دی طرف، آ جاؤ رسول اللہ دی طرف، تے مومن کی آندے نے سمعنا و اطعنا، اسا سن بھی لیا تے اسا من بھی لیا۔ اصل گل مننا ہے، سنن تو بعد ایمان لے آنا ہے، تسلیم کرنا ہے۔ تے اللہ اگر کوئی مومن اس طرح دا بن جاندا ہے، سندا ہے تے مندا ہے، تے پھر انہوں کی ملے گا؟ فرمایا اولئک هم المفلحون، اے لوگ فلاح پان والے نے، نجات پان والے نے، کامیاب نے۔ دوسری آیت رب نے آکھیا ہے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَخْشَ اللَّهَ وَيَتَّقْهِ، جڑا اللہ دی اطاعت کرے گا او دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اطاعت کرے گا، اللہ کو لو ڈر جائے گا، تے جیڑے کماں تو اللہ تے رسول نے منع کر دیتا ہے انہاں تو بچ جائے گا۔ اولئک هم الفائزون، اے لوگ کامران نے، اے لوگ کامیاب نے۔ میرے رب نے کامیابی تے کامرانی رکھی ہے تے اپنے پیغمبر دے فرما برداراں واسطے رکھی ہے۔ ہر کم وچ میرے نبی دی اطاعت کرنی ہے، فرما برداری کرنی ہے۔ ایمان سب تا بنیادی چیز ہے۔ ایمان بھی ملدا ہے تے نبی پاک دے آکھے لگیا ملدا ہے، آپ دی اطاعت کریا ملدا ہے۔ اب قرآن دا ایک مقام سنو، 5واں پارہ جے اللہ فرماندے نے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ، اللہ فرماندے نے اے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ حَتَّى يُحَكِّمُوكَ فِي مَا شَجَرَ بَيْنَهُمْ ثُمَّ لَا يَجِدُوا فِي أَنفُسِهِمْ حَرَجًا مِّمَّا قَضَيْتَ وَيُسَلِّمُوا تَسْلِيمًا۔ فرمایا اے میرے محبوب نبی مینوں تہاڈا رب ہون دی قسم، مینوں تہاڈا رب ہون دی قسم، رب اپنی آپ ہی قسم کھا رہا ہے۔ حالانکہ رب قسم نہ کھائے تو دی گل وچ کوئی شک ہو سکتا ہے، اور جے رب بغیر قسم تو بات کرے تو دی بات غلط ہے نہیں نا، پر رب اپنی قسم کھا رہا ہے، آپ ہی اٹھا رہا ہے۔ اللہ تو قسم کھا کے کی کہنا چاہنا ہے؟ فرمایا اللہ یؤمنون، اے لوگ مومن نہیں بن سکتے، اللہ کی دو تک مومن نہیں بن سکتے۔ فرمایا حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما۔ جدو تک سونیا اے تواڈے کول اپنے جھگڑیاں دا فیصلہ نہ لے کے آن، پھر تسی انہاں دا فیصلہ جیڑا فرما دیو اس فیصلے دے اتے سر تسلیم خم نہ کر لین، تواڈے فیصلے نو من نہ لین، اس وقت تک میں رب انہاں نو مومن نہیں مندا۔ یعنی مومن اسی کدو رب کہندا مننا گے جدوں اے تواڈے کولو فیصلہ کروا کے تے اس فیصلے نو من لین گے۔ کیوں جی اساں نبی پاک دے فیصلے مننے نے؟ کنے کو مننے نے؟ اوہی مننے نے جڑے ساڈی مرضی دے مطابق نے، جڑے ساڈے دل نو نہیں لگے اساں نہیں مننے۔ تے اسی مومن بھی بنے ہاں، رب آندا مومن نہیں ہو سکتے۔ یہ پتہ جی آیت کنہ دے بارے اتری سی؟ جنہ تو عظیم ہستیاں انہ تو بعد اس کائنات وچ کوئی آئی ہی کوئی نہیں، اور میرا ایمان ہے انبیاء تو بعد سب تو افضل ہستیاں نے تے میرے نبی دے صحابہ دیاں نے رضوان اللہ علیہم اجمعین۔ انہ تو بعد انہ تو عظیم کائنات وچ کوئی نہیں آیا، سب تو عظیم ہستیاں نبی پاک تو بعد صحابہ کرام دیاں نے۔ تے مسئلہ یہ بنیا کہ تو صحابہ دے درمیان اختلاف ہو گیا، تے اختلاف زمین نو پانی لان تو ہویا۔ زمین نو پانی نہیں لائی دا، ایک دی زمین پہلا سی تے ایک دی بعد سی۔
جدی بعد سی نا وہ آندا پہلے نو تو پانی نہ لا، پانی سیدھا میرے وال آن دے، میں لا لواں گا پھر بعد تو لا لئی۔ ہن دنیاوی اعتبار نال بھی ویکھیے تے گل بندی نہیں، جیڑی زمین پہلا میں وہ حق بھی پہلے، جیڑی زمین بعد ہے وہ حق بھی بعد ہے۔ انہیں کہا بھئی تو اپنی زمین نو پانی نہ لا، اگے آن دے تے میں پانی لا لاں گا پھر تو لائی۔ انہیں کہا نہیں یہ تے گل انصاف والی نہیں، پہلا زمین میری آندی ہے، میں پانی پہلا لانا ہے۔ مسئلہ آ گیا نبی علیہ السلام کو، انہاں دوواں وچوں ایک میرے نبی دا رشتہ دار سی تے دوسرا رشتہ دار نہیں سی، ہیں دوویں مسلمان، ہیں دوویں صحابی، ایک میرے نبی دا رشتہ دار ہے تے دوجا رشتہ دار نہیں۔ تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے رشتہ داری نہیں ویکھی، آپ نے عدل نال انصاف کیتا ہے، فیصلہ فرمایا بھائی تیری زمین پہلا ہوندی ہے، تو پورا یا پانی لا لے تے باقی دا پانی اپنے بھرا واسطے چھڑ دے۔ انہاں کہا جی اللہ دے نبی جو حکم، ہن اے فیصلہ ہو گیا ہے، اٹھے نا جدو اتھوں تے او جدی زمین بعد چوندی سی نا، او صحابی دے دل وچ خیال آیا کہ اے میرے نبی دا رشتہ دار ہے، اس واسطے اے دے حق وچ فیصلہ کر دیتا نے، میرے حق وچ فیصلہ نہیں نے کیتا، اے چونکہ رشتہ دار سی نا اس واسطے اے دے حق وچ فیصلہ کر دیتا نے۔ میرے رب نے آسمان تو قرآن نازل فرما دیتا، فرمایا اے میرے نبی اے ہیں تواڈے صحابی، ہیں تواڈے صحابی، مینوں بھی بڑے عزیز نے، پر انہاں نو کہہ دیو رب قسم کھا کے کہندا ہے جے دل وچ میرے نبی دے فیصلے دے خلاف خیال بھی آیا تے میں ایمان والیاں دی صف وچوں کڈ دیاں گا۔ مومن تاں ہی بنو گے جے میرے نبی دے فیصلے دے سر جھکا دیو۔ اس صحابہ نو آکھیا ہے، کنہاں نو آکھیا ہے؟ تے اسی صحابہ نال ہوتے ہیں کہ اسی جو مرضی کری آویے تے ساری ساری بخشیش ہے۔ نبی دے صحابہ دے دل وچ اگر نبی پاک دے فیصلے دے متعلق خیال بھی آ جائے، رب کہندا لا یؤمنون، مومن نہیں ہو سکتے۔ اسی جو مرضی کری آویے، اساں کلا ٹھوکیا ایمان دا جڑا ہلدا نہیں۔ اب مومن میرے نبی دی اطاعت کرن نال بندہ بندا ہے، خالی دعوے کرن نال نہیں بندا۔ اے اج دے جمعے دا مختصر جیا میں بیان تواڈے سامنے رکھیا ہے، جدا خلاصہ اے وے کہ میرے پیغمبر دا حق کے امت دے ذمے کہ میرے نبی دی کی کیتی جائے، سارے نہیں بولے کی کیتی جائے۔ میں بولن تو تھوڑا جہا عاجز ہون دے باوجود بول چھڑنا پر تواڈے کولوں نہیں بولیا جاندا، میں نا سبق تانوں یاد ہو جائے۔ اور نبی پاک دا حق کے امت دے ذمے کہ آپ دی کی کیتی جائے، اطاعت کیتی جائے، فرما برداری کیتی جائے۔ تے جیڑا آپ دی فرما برداری نہیں کردا انہیں آپ دا حق ادا نہیں کیتا۔ پکی گل جے دو ٹوک۔ تے دوجی گل سارے جمعے دا خلاصہ، بنیادی چیز ہے نجات پان واسطے ایمان۔ کی چیز ہے؟ اے ایمان لبدا جے تے نبی پاک دی اطاعت کریا لبدا جے۔ جیڑا میرے نبی دی اطاعت نہیں کردا او ایمان والا نہیں، بے ایمان ہے اور جنت داخل نہیں ہو سکتا۔ اور میں نبی علیہ الصلوۃ والسلام دے فرمان نالے بات دسیے کہ آپ دی اطاعت کریاں ہی رب نے جنت دا داخلہ دینا ہے۔ ایک حدیث ہے آپ نے فرمایا میری ساری امت جنت جائے گی، جن نے انکار کیتا انہیں نہیں جانا۔ صحابہ فرمان لگے من ابا یا رسول اللہ، کیڑا بد نصیب ہے جڑا آپ ہی آکھے میں جنت نہیں جانا، انکار کون کرے گا؟ فرمایا من اطاعنی دخل الجنہ ومن عصانی فقد ابا، جن نے میری اطاعت کی تھی وہ جنت داخل ہوئے گا، تے جن نے میری نافرمانی کی تھی انہیں جنت جان تو انکار کر دیتا۔ ایک کون فرما رہے ہیں؟ جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم کہ میری نافرمانی جنت دے جان تو انکار ہے تے میری اطاعت جنت دے داخلے دا ٹکٹ ہے. میری اطاعت کرو جنت لب جائے گی تے میری نافرمانی کرو گے گویا تساں جنت دے جان تو انکار کر دیتا. اس موضوع دا دوسرا پہلو یہ ہے کہ اطاعت کریے تے ایمان لب دے, کامیابی لب دیئے, کامرانی لب دیئے, نجات لب دیئے, فوز و فلاح لب دیئے, جنت لب دیئے. تے جے نافرمانی کرانگے نبی پاک دی تے پھر کی ہوئے گا. یہ دوجا پہلو انشاءاللہ اگلے جمعے بیان ہوئے گا اللہ دی توفیق نال. سبحان ربی کا رب العزت. الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. ایک سوال ہے جی 6 کلمے کب آئے تھے؟ کچھ لوگوں کا کہنا ہے کہ حجاج بن یوسف کے دور میں آئے تھے, وجہ اس کا ظالم ہونا تھا. او دے ظالم ہونا کلمیاں دا کی تعلق؟ کوئی ہے تعلق؟ اگر ایک بندہ ظالم ہوئے تو دا مطلب ہے کہ اپنے کولوں کلمے بنائی آؤ. ایویں یہ بھی کہانی ایک جڑی ہے. یہ 6 کلمے اصل جدوں ساڈے اچھا یہ 6 کلمے عرب وچ کوئی نہیں گئے. سعودی عرب جڑے ہو کے آئے ہو یا جاندے او تو پوچھو ہاں کسے کول کوئی 6 کلمے آئے نے, اوتھے تصور ہی کوئی نہیں 6 کلمیاں دا. اے ساڈے ایتھے ہندوستان پاکستان جی لگے پھردے نے 6 کلمے. اصل وچ ساڈے مولویاں جدوں لوکاں نوں ویکھیا کہ یہ دین تو دور ہوندے نے پے, انہاں نے انہاں نوں دین دے نیڑے کرن واسطے کئی گلاں کولوں جوڑ لئیاں. انہاں گلاں وچوں یا 6 کلمے والی بھی گل ہے. کلمہ ایک ہی ہے, کلمہ شہادت, اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ. اونج عربی زبان وچ جڑا ہوندا ہے نا دو چوں لفظاں نوں جوڑ کے جڑا بنایا جاندا ہے اونوں کلمہ کہندے نے عربی زبان وچ. کوئی بھی جملہ ہے نا اونوں کی آندے نے کلمہ. 2-3 لفظ جڑے ہون تے اونوں آندے نے کلمہ. اوتھوں کلام ہی بن جاندا ہے. ان انج کر کے نا تے کئی دعاواں سن, انہاں علماء نے دعاواں نوں کلمے بنا چھڑیا. لوکاں نے سمجھ لیا کہ یہ ضروری ہو گیا, اے تو بغیر بندہ مسلمان نہیں ہوندا, اے دا شریعت نال کوئی تعلق نہیں. کلمہ ہی کوئی ہے, کلمہ شہادت, جنوں پڑھ کے تے بندہ مسلمان ہوندا ہے. اللہ سانو اسے کلمے تے قائم رکھے اور اسے کلمے تے موت نصیب فرمائے. کسے لکھیا میری والدہ فوت ہو گئی نے, انہاں واسطے دعا کرو اللہ انہوں جنت چالا مقام عطا فرمائے. اللہ جڑے فوت ہو گئے انہاں دی مغفرت فرما, بیماراں نوں صحت کاملہ عاجلہ نصیب فرما, پریشاناں دیاں پریشانیاں دکھیاں دے دکھ دور فرما, تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما. ربا ساڈیاں التجاواں دعاواں قبول فرما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا